بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا بني اذهبوا فتحسسوا من يوسف وأخيه ولا تيأسوا من روح الله إنه لا ييأس من روح الله إلا القوم الكافرون۔ رب العالمین دی حمد و ثنا میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے درود و سلام تو بعد، حضرات تفسیر سورہ یوسف تے اج مینوں آخری 7واں خطبہ جمعہ ہے۔ دعا ہے کہ اللہ میری حاضری اور تساں تمام احباب دی تشریف آوری نو اپنے دربار اندر شرف قبولیت نال نوازے۔ بڑی خوشی دی بات ہے کہ دن بدن اہل اسلام دی حاضری اندر اضافہ ہو رہا ہے۔ پروانے توحید دے پروانے اور سنت دے علم بردار دن بدن بڑھتے جا رہے ہیں۔ اللہ تہاڈا آنا، تشریف لے آنا، بیٹھنا اور تفسیر سورہ یوسف سننا قبول فرمائے۔ سیدنا حضرت یعقوب ذرا محبت نال کو علیہ الصلاۃ، جاگ کے بیٹھیا کرو، ہوشیار ہو کے بیٹھیا کرو اور دل لگا کے اللہ دا قرآن سنیا کرو۔ یقین کرو میں بڑی محنت کر کے آنا، اس واسطے قدر کریا کرو۔ سیدنا حضرت یعقوب علیہ الصلاۃ والسلام جدوں اے یقین ہو گیا کہ میرا یوسف زندہ ہے تو بیٹیاں نو بلایا۔ 9 بیٹے ادو گھر اندر موجود سن، 10واں مصر وچ رہ گیا سی بنیامین اور یوسف تو علاوہ۔ 9 بیٹیاں نو بلاندے نے اور فرماندے نے میرے بیٹیو اے اولاد یعقوب جاؤ مصر جاؤ، یوسف نو بھی تلاش کرو اور او دے ویر بنیامین نو بھی تلاش کرو۔ ایک لفظ بولیا کہ اذهبوا امر دا صیغہ جمع حاضر، میرے بیٹے ہو جاؤ، اور فرمایا فتحسسوا من یوسف، تحسس اور تجسس، تحسس اور تجسس انہاں 2 لفظاں تے ذرا غور فرمانا۔ تحسس اے دے اندر خیر دا معنی پایا جاندا ہے، یعنی طلب خیر، اور تجسس اندر طلب شر دا معنی پایا جاندا ہے۔ تحسس طلب خیر اور دوسرا تجسس اے طلب شر دے معنی واسطے خاص ہوندا ہے۔ اس واسطے جیڑا کافراں والوں آئے نا اونوں عربی اندر جسوس کیا جاندا ہے، اور جیڑا مسلماناں والوں جائے اونوں جسوس نہیں بلکہ اونوں عین ہوندا لفظ او دے تے بولیا جاندا ہے۔ اللہ دے نبی جناب یعقوب ذرا محبت نال کہو نا علیہ الصلاۃ والسلام نے فرمایا کہ بنیامین نو تلاش کرو
اور میرے یوسف نو بھی تلاش کرو. اتھے لفظ بولیا فتحسسوا من یوسف، اور نال ہی فرمایا کہ میرے بیٹو یوسف اور بنیامین دی تلاش اندر اللہ دی رحمت تو مایوس نہ ہویا جے، رب دی رحمت تو نا امید نہ ہویا جے. فرمایا اس واسطے کہ اللہ دی رحمت تو کافر ہی نا امید ہوندے نے. دعا کرو اللہ سانو اپنی رحمتاں دا امیدوار بنائے. آؤ ہن ذرا قرآن سن لو. اللہ دے نبی جناب یعقوب علیہ السلام فرماندے نے یا بنی یا اذهبوا فتحسسوا من یوسف واخیہ ولا تیأسوا من روح اللہ انہ لا ییأس من روح اللہ الا القوم الکافرون. اے میرے بیٹے ہو جاؤ یوسف نو بھی لب کے لے آؤ، او دے ویر بنیامین نو بھی لے کے آؤ تے اللہ دیاں رحمتاں تو نا امید نہ ہویا جے. تفسیراں والیاں نے لکھیا ہے اے بیٹیاں نو ٹور دینے تے نال ایک خط بھی لکھ دینے. جناب یعقوب علیہ السلام بڑا دکھی جے آخات، بڑا دردناک جے آخات. آپ فرماندے نے اے مصر دے عزیزا گل وے میں تے پہلے ہی بڑا دکھی ساں تے دکھیاں نو نہیں چھیڑی دا، دکھیاں نو نہیں ستائی دا، پریشاناں نو نہیں چھیڑی دا. اے عزیز مصر میں بھی دکھی، میرا باپ بھی دکھی، میرا دادا خلیل اللہ بھی دکھی، اسی تھے خاندانی دکھیاں دا تے تو دکھیاں نو ستایا ہے. اور گل سن لے میں تے پہلے یوسف دی جدائی اندر لاگر ہو چکے آساں، میں تے پہلے یوسف دی جدائی اندر اکھاں دی بنائی کھو بیٹھا ساں تے تو دوبارہ بنیامین نو چور بنا کے انو قید کر کے مینو دوبارہ ہور پریشان کر دیتائی، مینو ہور زیادہ نڈال کر دیتائی. تے اللہ دے نبی جناب یعقوب علیہ السلام فرماندے نے اے عزیز مصر میں تینو رب دا واسطہ دے کے کہنا وا میرے بنیامین نو چھڈ دے، میرے بچے بنیامین نو آزاد کر دے، ورنہ یاد کی اگر تو بنیامین نو آزاد نہ کیتا دکھی نبی مظلوم پیغمبر اللہ دے دربار اندر تیرے متعلق ایسی بد دعا کر دے گا کہ تیریاں 7 پشتاں بھی برباد ہو جان گیا. اللہ ایک گئے یعقوب دے پتر خط لے کے گئے، میرے یعقوب نبی دا پیغام لے کے گئے، مصر گئے، تیسری مرتبہ گئے، تیسری مرتبہ 2 دفعہ اگے گئے سن نا، انہیں تیسری مرتبہ گئے تے جا کے فرماندے نے جیڑی گل کہیے جیڑی گل کہیے جیڑا جناب اوتھے جا کے رونا روندے نے، جیڑا دکھ پھول دے نے اللہ دے قرآن نے بیان کیتا ہے. فرمایا فَلَمَّا دَخَلُوا عَلَيْهِ قَالُوا يَا أَيُّهَا الْعَزِيزُ مَسَّنَا وَأَهْلَنَا الضُّرُّ وَجِئْنَا بِبِضَاعَةٍ مُزْجَاةٍ. ایک لفظ دا ترجمہ وَجِئْنَا بِبِضَاعَةٍ مُزْجَاةٍ فَأَوْفِ لَنَا الْكَيْلَ وَتَصَدَّقْ عَلَيْنَا إِنَّ اللَّهَ يَجْزِي الْمُتَصَدِّقِينَ. جدوں مصر پہنچے
تے سارے دے سارے 10 دے 10 یک زبان ہو کے تے ایک آواز ہو کے کہندے نے یا ایھا العزیز، نالے ٹائم ماریاں، نالے 10 یعقوب دے پتر روئے تے رو کے کہندے نے اے مصر دے عزیز، اے مصر دے والیا، مسنا و اہلنا الضر، سانو بڑا دکھ پہنچے آئی، ساڈے گھر والیاں ساڈے بال بچیاں نو بھی بڑا دکھ پہنچے آئی، سانو فاقے نے مار چھڑیا، سانو بھوک نے ہلاک کر دیتا ہے، وجئنا ببضاعۃ مزجاۃ، اج تے اسی کچھ بھی لے کے نہیں آئے، اے چند ردی سکے، اے نکمے جے سکے، اے بیکار جے پیسے لے کے تیرے دربار وچ آئے ہاں، فاوفِ لنا الکیل، اے ساڈے ردی سکے قبول کر لے تے ساڈے غریباں دے حال تے رحم کر، ساڈے غریباں دے حال تے ترس کر، اسی اج فقیر بن کے، اسی اج غریب بن کے اے عزیز جی تیرے دربار چاہیاں، فاوفِ لنا الکیل، سانو غلہ پورا پورا دے، وتصدق علینا، نال روئے تے ایک ہور گل بھی کہندے نے، وتصدق علینا، اسی پیغمبر دے بیٹے ہاں، اسی نبی دے پتر ہاں، پر اج تیرے دربار وچ عرضاں کرنے ہاں، وتصدق علینا، ساڈے غریباں تے کچھ نہ کچھ صدقہ بھی کر دے، ان اللہ یجزی المتصدقین، سبحان اللہ، اللہ صدقہ کرنے والےانو پورا پورا اجر دیندے نے۔ جناب یوسف علیہ السلام اپنے ویراں دیاں گلاں سندے نے تے بڑے حیران جے ہو جاندے نے، نالے ویراں دیاں باتاں سندے نے تے نالے دل دل وچ نبی یوسف روندے نے اور فرماندے نے عرش والیا او ویر جڑے کدی مینوں کھوہ وچ سٹ دے سن، اج صدقہ منگن واسطے میرے دربار وچ آئے کھڑے نے۔ جناب یوسف علیہ السلام اپنے ویراں دیاں دکھی دکھی پریشان کن باتاں سن رہے نے تے ایک بھرا جناب یعقوب علیہ السلام دا خط کڈ کے عزیز مصر دے اگے سٹ دیندا ہے۔ میرے یوسف تے پہلے ویراں دیاں گلاں سن کے ہی بڑے نرم ہو گئے سن، ہن جدوں باپ دا خط پڑھیا، ابے دا خط پڑھیا تے میاں ہور زیادہ پریشان ہو گیا، باپ دا خط پڑھیا تے پیغمبر دا دل ٹکڑے ٹکڑے ہو گیا، نبی یوسف دا کلیجہ پارا پارا ہو گیا، اور جان دیو نا بیٹا پردیس وچ ہوئے تے کئی دن دا کئی سالاں دا بچھڑیا ہوئے تے پچھو نو باپ دا خط آ جائے، او دے تے کی گزر دیاں نے۔ جناب یوسف علیہ السلام اپنے ابے جی دا خط پڑھ دے نے، باپ دا او خط کدی سینے نال لگاندے نے، کدی اکھاں تے لگاندے نے، تے پتہ ہے خط کی سی؟ اللہ اللہ بابے افز دستار دی قبر تے رحمت کرے، اچھی آکھو آمین۔ بابا جی فرما دے نے میں فرزند اسحاق نبی دا، بڑا دکھی دیا خط لکھ دے نے، جناب یعقوب فرما دے نے میں فرزند اسحاق نبی دا، اجی دی شان اچیری ابراہیم خلیل ربانا جد مبارک میری، آکو سبحان اللہ، اچھی آکو سبحان اللہ۔ پتہ کیا ہے پڑھ بسم اللہ استی پیچھے لکھا سلام تو سان، اے
میں شاہ ملک مصر دے تے تیرا یاد نہ نام آسان اول حضرت جاد مبارک نبی خلیل پیارا جسنو مشرق مغرب تھائیں جان عالم سارا بلدی اگ دے ویچ کفار اسنو پکڑ وگایا امر سلامت فضل الہوں زندہ باہر آیا اس وچوں رکھیا رب ابراہیم نبی پھر آزمائش نازل ہوئی اسماعیل ولی پیر دو میں ہاتھ بن کر اسن باپ کی تا قربانی چھری چلاون ویلے اس پر فضل ہویا رحمانی منع کی رب اس دہاڑے 70 وار چھری دوزخ جاسے جے دکھ آیا اسماعیل نبی تے اگے فرما دے جل گیا سب حکم ربانا او مقبول غفاری بات اینا تھی درد غم دی آئی ساڈی واری اول یوسف دل بر سونا تے اکھاں دی روشنائی کھیڈن گیا نہ مڑ کے آیا خبر نہ لگی کائی بڑا لمبا خط لکھیا کدی انشاءاللہ سناواں گے عرشاں تو آواز ہوندی ہے دھیان کرو ذرا قرآن سنن تے جی کردا جے اللہ تعالیٰ قرآن دی محبت نصیب فرمائے ذرا جاگ کے بیٹھو عرشاں تو آواز ہوندی ہے اے میرے یوسف جی جی رب جی اللہ فرما دینے ہن ویرانو بہتا تڑپانا ہن پیراوانو بہتا ترسانا اینانو دس دے اینانو تعارف کرا دے تے جناب یوسف علیہ السلام فرماندے میں قال هل علمتم ما فعلتم بیوسف واخیہ اذا انتم جاہلون قالا کہنے لگے کون جناب یوسف علیہ السلام حل علمتم ما فعلتم بیوسف واخیہ اور جان دے ہو اور نوجوانوں جان دے ہو کسے زمانے اندر یوسف تے او دے ویر بنیامین نال تسی کی سلوک کی تازی اذا انتم جاہلون جدوں تسی جاہل ساؤ اللہ اے گل سنی یوسف دا نام پیا بنیامین دا نام پیا تے حیران ہو گئے تے فوراً امر وقت کیا جے فوراً ہی دس یعقوب نبی دے بیٹھے یعقوب نبی دے پتر حیران ہو کے ایک زبان ہو کے تے ایک آواز ہو کے کہندے نے آندے نے قالو لَإِنَّكَ لَأَنْتَ یوسف اے عزیز مصر ان باویں تو مانتے پاویں نام سانو یقین ہو گیا تو یوسف ہی ہے سبحان اللہ سانو یقین ہو گیا تو یوسف ہی ہے انکا انہ بھی تاکیدہ
काफ मुखातब दा, ला अंता लाम भी अगे ताकीद दी, ते अंता दोबारा ज़मीर भी मुकर्रर, ए भी ताकीद वास्ते। कहते ने ए अजीज मिस्र हुन सानू यकीन हो गया है, आ इन्नका ला अंता यूसुफ, तू ही यूसुफ है। ते जनाबे यूसुफ अलैहिस्सलाम फरमाते ने ए मेरे वीरो, ए मेरे भराओ, काला आना यूसुफ, कोई शक नहीं मैं यूसुफ हाँ। वगाजा अखी, मैं यूसुफ हाँ ते ऐ मेरा वीर बिन्यामीन है। और गल सुन लो, कद मन्नल्लाहु अलैना, अल्लाह पाक ने साडे ते एहसान फरमाए, इन्नहु मन यत्तक़ि व यस्बिर, जेड़ा भी रब कोलों डर जाए, तकवा इख्तियार कर ले ते सब्र करे, फ़इन्नल्लाह ला युज़ीउ अजरल मुहसिनीन, अल्लाह पाक नेकी करन वालियां दा अजर कदी ज़ाया नहीं कर दे। हुण जदों इन्हां नूं यकीन हो गया कि ए अजीज़े मिस्र ते यूसुफ ही है, ए ते साडा वीर ही है, ते सारे दे सारे कहंदे ने कालू तल्लाह लक़द आसरकल्लाहु अलैना, ए यूसुफ, ए छोटे वीर, ए अजीज़े मिस्र, अल्लाह दी कसम ता कसमियां, लक़द आसरकल्लाहु अलैना, अल्लाह ने तैनू बड़ियां अज़मतां बड़ियां शानां अता कीतियां ने। व इन कुन्ना लखातिईन, गुनाह साडा ही है, जरा जाके बैठो ना, गुनाह साडा ही है, गलती साडी है, कसूर साडा ही है। और परवाने हो, कुरान दे परवाने हो, जेड़े कदी सोटियां मार दे सन, जेड़े कदी छितर मार दे सन, जेड़े कदी गालियां देंदे सन, जेड़े कदी खूह विच सुट दे सन, अज हथ बन्ने ने ते माफी दे तलबगार बन के मेरे यूसुफ दे दरबार विच खड़े होए ने। और रब ने वादा जो कीता सी, जदों खूह विच सुटन गए सन, अरशां तू आवाज आउंदी है, ए मेरे आ यूसुफा घबराना, जेड़े अज खूह विच सुट के जा रहे ने, एक वेला आएगा तेनू तख्त ते बैठे नू सलाम करदे होणगे, कहंदे ने सानू माफ कर दे, ते सदके जावा यूसुफ भी यूसुफ ही सी। पता है कि जनाब यूसुफ अलैहिस्सलाम फरमांदे ने, काला ला तसरीबा अलैकुमुल यौम यगफिरुल्लाहु लकुम, ए नहीं आखिया और तुसी ते मैनू मारिया, तुसी ते मैनू कुटिया, तुसी ते मैनू बाप तू जुदा कीता, तुसी ते मैनू वेचिया, खूह विच सुटिया, ना ना ना, बल्कि फौरन ही फरमांदे ने, काला ला तसरीब अलैकुमुल यौम, आखो ना सुभान अल्लाह, सुभान अल्लाह आखो। मैं कुरान तुहानू अज रज के सुनावा, उची आखो सुभान अल्लाह। पता है की आंदे ने, काला ला तसरीब अलैकुमुल यौम, ए मेरे वीरो जाओ, यूसुफ ने तुहानू रब वास्ते अज माफ कर छड़िया है। अब मैनू याद आया, मेरे और तुहाडे आका इमामुल अंबिया जनाबे मुहम्मद, एक बारी दरूद पढ़ोगे अल्लाह 10 रहमतां नाज़िल फरमा देंगे। मेरे और तुहाडे आका जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मक्का हो गया फतह, ते मेरे आका, मेरे वाल तक जरा, मेरे आका अलैहिस्सलाम बैतुल्ला दे दरवाजे ते आए, ते मक्के दी 2000 दी आबादी ए मेरे मुस्तफा दे सामने खड़े होए ने, एक कंब रहे ने ते रो रहे ने, ते आमिना दे लाल जनाबे मुहम्मद
जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम बैतुल्ला दे दरवाजे ते आए। आका फरमाते ने ए मक्के वालियो तुहाडियां ज़ियादतियां मैनू सारियां याद, तुहाडे जुल्म मैनू सारे याद, मैं चाहवां ते गिन गिन के बदले ले लावां। ए मक्के वालियो तुसी मैनू गालियां कढ़ियां, मैनू ओ भी तुहाडा जुल्म याद, तुसी मेरी राह विच कंडे खिलारे, मैनू ओ भी तुहाडा जुल्म याद, तुसी मेरे गल विच कपड़े पाए, मैनू ओ भी तुहाडा जुल्म याद, तुसी मेरी कंड ते गंदियां ओजरियां सुटियां, मैनू ओ भी तुहाडा जुल्म याद, तुसी मेरे दंद शहीद कीते, मैनू ओ भी तुहाडा जुल्म याद, तुसी मेरे बिलाल नू तत्तियां रेतां ते लिटाया, मैनू ओ भी तुहाडा जुल्म याद, तुसी मैनू रात वेले मक्यों कढिया, मैनू ओ भी तुहाडा जुल्म याद। ए 2000 दी आबादी सामने खड़े ने मेरे मुस्तफा दे, ये कंब रहे ने ते डर रहे ने, पता नहीं अज मुहम्मद साडे नाल की सलूक करेगा। और लाहौरियो अज इन्हां अंदर ओ भी खड़े ने जिन्ना कदी मेरे नबी दे खुदैब नू कैद कीता सी और फिर जेल चों कढ के ते मियां सूली चढ़ाया सी। अज इन्हां मक्के वाले अंदर ओ भी बंदे खड़े ने जिन्ना अबू जाल दे नाल मिल के मेरे मुस्तफा दी सुमैया नू दो उठां दे दरम्यान बन के चीर दिता सी। अज इन्हां अंदर ओ भी खड़े ने जिन्ना उमैया नाल मिल के बिलाल नू तत्तियां रेतां ते लिटाया सी। अज ओ भी खड़े ने जिन्ना मेरे मुस्तफा नू 2.5 साल तक शेबे अबी तालिब अंदर कैद कीता सी। अज ओ भी खड़े ने जिन्ना मेरे मुस्तफा दियां बेटियां ते ज़ियादतियां कीतियां सन, नबी दियां बेटियां ते जुल्म कीते सन। और मैनू याद आया मेरे ते थाडे आका जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बेटी, मेरे नबी दी बेटी, बेटियां वाले हो मेरे मुस्तफा दी बेटी अम्मा जी ज़ैनब कह दो रज़ी अल्लाह तआला अन्हा, ए ऊंट ते चढ़ियां ने ते हिजरत करके मक्यों मदीने जा रही ने। हिबार बिन असवद किंदी ए मुसलमान नहीं होया, बाद विच मुसलमान हो जांदा, ए मेरी मां दे पीछे लग जांदा ते जनाब रस्ते अंदर एक जगह ते मुलाकात हो जाती है। ए जालिम गालियां कढ़दा, मंदा बोलदा, लान तान करदा ते फिर गुस्से विच आके अपना नेजा मेरी मां ज़ैनब दे पेट च मारदा। अम्मा जी जमीन ते डिग पैंदियां ने, बच्चा जाया हो जांदा, बड़ा दुख पहुंचिया, बड़ी तकलीफ पहुंची है। पेड़ ते कपड़ा बन के ते मदीने अब्बे मुस्तफा कोल पहुंच जांदियां ने, नाले रोंदियां ने, नाब दी बेटी नाले सलूक होए उस बाप ते की गुजरदियां होंगियां। मेरे आका फरमांदे ने ए मेरे सहाबियो, हिबार जिथे भी मिल जाए ओनू कत्ल कर दे आ जाए, ओनू कदी भी माफ न करे आ जाए। वाह सोने मैं तेरे खुल के अजीम तू सदके जावा। एक बंदे ने हिबार दी बाह पकड़ी ते मुस्तफा दी खिदमत च हाजिर हो जाता है। सोने वेखो ते सही ए बंदा कौन है। आका फरमाते ने एक ही बार जा मुहम्मद ने रब वास्ते तेनू ही माफ कर छड़िया। बड़े बड़े कातिल, बड़े बड़े खूनी, बड़े बड़े जालिम, बड़े बड़े जातियां करने वाले आज सामने खड़े ने। आका फरमाते ने ए मक्के वाले दसो अज मैं तुहाडे नाल की सलूक करा। सारे एक आवाज हो के एक जबान हो के कहते ने ए मुहम्मद, कह दो ना सल्लल्लाहु अलैहि वसल्लम तो करीम ते करीम बाप अब्दुल्ला दा बेटा है। असी तेरे कोलों बदले दी उम्मीद नहीं बल्कि माफी दी तवक्को करने आ। तो सदके जावा, कुर्बान जावा मेरे आका फरमाते ने ए मक्के वाले जाओ, चले जाओ। जिवें यूसुफ ने अपने बिरावां नू माफ कीता सी, अज मुहम्मद ने भी थानू ओवें माफ कर छड़िया है। सल्लल्लाहु ते 2000 दी आबादी मक्के दी दो, पता की पर
اے پڑھتے نے نشہدو اللہ الہ، آکھو سبحان اللہ۔ پتہ ہے کہ اللہ کرے تسی مر جاؤ تے کلمے تے مر جاؤ، اچھی آکھو آمین۔ اے پڑھتے نے نشہدو اللہ، نشہدو اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ ونشہد ان محمدا عبدہ ورسولہ۔ معافیاں ملیاں، میرے یوسف نے بھی معافیاں دے دتیاں، پراواں نو معاف کر دیتا، ویراں نو کول رکھیا، انہاں دیاں خدمتاں کیتیاں، پائیاں دیاں مہمان نوازیاں کیتیاں، چند دن کول رکھیا، اپنے نال بٹھایا تے گلاں باتاں ہوئیاں، گھر دیاں بھی گلاں شروع ہو گئیاں تے جناب یوسف علیہ السلام فرماندے نے اے میرے او ویرو، اے میرے او بھائیو، ایک گل تے مینوں دسو، گھر والیاں دا کی حال ہے؟ اے میرے او ویرو دسو میری ماں دا کی حال ہے؟ دسو میری بہن زینب دا کی حال ہے جدے نال شام دے وعدے کر کے آیا سا تے شام نو اڈیک دی ہوئے گی؟ ماں جمی زینب دا کی حال ہے؟ اچھا دسو بچیاں دا کی حال ہے؟ دوسریاں بیبیاں دا کی حال ہے؟ اچھا ساریاں نو چھڈو، دسو میرے ابے یعقوب دا کی حال ہے؟ اللہ اللہ اللہ، دسو میرے بابے یعقوب دا کی حال ہے؟ 10 دے 10 بھائی رنے ٹا ماری تے کہندے نے اے یعقوب، اے یوسف علیہ السلام جی، اے عزیز مصر، اے مصر دے والی، باپ دے حال پوچھنا ہے۔ اے یوسف تو تے جدوں دا باپ نو چھڑ کے آیا ہے او تے لاگر ہو گیا ہے، او تے کمزور ہو گیا ہے، او دی تے کمر جھک گئی ہے، او دا تے لگ ٹوٹ گیا ہے، اونے تے حجرہ مل لیا ہے، او دیاں تے اکھاں دیاں بنائیاں ختم ہو گئیاں نے۔ تے اللہ دے نبی جناب یوسف علیہ السلام اپنے ویراں دی گل سن کے پریشان ہو جاندے نے، عرش والے نال کال ملا لیندے نے، احسن القصص احسن القصص، بڑا سونا قصہ، بڑا سنکھا قصہ، بڑا پیارا قصہ یوسف علیہ السلام دا، ذرا سن کے کسے نتیجے تے پہنچ جاؤ۔ عرشاں والے نال کال ملا لیندے نے، فرماندے نے اے عرشاں دے مالکا، اللہ تیرے اگے مشکل کوئی نہیں، جے تو مینوں کھو دے ہنیریاں وچوں کڈ کے مصر دے تخت تے بٹھا سکنا ہے، اللہ تیرے اگے مشکل کوئی نہیں، اللہ تو میرے نبی نے باپ نو اکھاں دیاں بنائیاں وی عطا کر سکنا ہے۔ سبحان اللہ، اللہ اللہ میریاں ملاقاتاں میرے باپ نال کرا دے، اللہ میرے باپ نو بنائیاں عطا فرما دے۔ اللہ اکبر، اللہ اسی ویلے عرشاں تو آواز ہوندی ہے، اللہ فرماندے نے اے میرے یوسف انج کرو نا، اپنا کرتا اپنے ویراں نو دے دیو، انہاں نو کہہ دیو اے تیرا کرتا اے جا کے باپ دے چہرے تے پا دے، اکھاں دیاں بنائیاں میں رب واپس کر دیاں گا۔ اللہ کر سکدا ہے نا، سب کچھ کر سکدا ہے، بندہ کچھ نہیں کر سکدا، رب سب کچھ کردا ہے۔ وہ چاہے تو قطروں کو سمندر کر دے، وہ چاہے تو یتیموں کو پیمبر کر دے، وہ سب کچھ کر سکتا ہے اور کچھ نہیں کر سکتا، کیوں بھی دوسرا کچھ کر سکتا ہے؟ اے خالق کل، اے مالک کل، اے رازق کل، اے حاکم کل، سبحان ہے تم، رحمان ہے تم، تیری صفتیں کوئی بھی پا نہ سکا، ہر شے پہ تصرف ہے تیرا، اور جب حکم ہوا تب می برسا،
اور جس کو ڈبونے پہ تو آئے پھر کس کی ہے طاقت پار کرے مجبور رہا محبوب تیرا وہ پسر کو کشتی پہ بیٹھا نہ سکا جب یونس نے پکارا تھا اے اللہ اور بیٹھ گیا تھا کشتی میں حکم تو مولا تیرا ٹل نہ سکا وہ خود کو پار لگا نہ سکا ہن قرآن سن لو جناب یوسف علیہ السلام فرما دینے آپ فرما دینے اذهب بقمیصی ھذا آکھو سبحان اللہ اذهب بقمیصی ھذا فالقوه علی وجه ابی یات بصیرا واتونی باہلکم اجمعین لے جاؤ میرا کرتا لے جاؤ تے لے جا کے باپ دے چہرے تے پا دیو یا تے بشیرا اللہ کھاندیاں بنائیاں واپس کر دیں گے واتونی بے اہلکم اجمعین تے ایک پرا کہندا ہے آندا اے عزیز مصر او جڑا مصنوعی خون آلود کرتا سی نا او پہلے جدو ویراں نے جھوٹ بولیا سی تو او کرتا میں لے کے گیا صحابے کول تے میں ادوں دا بڑا پریشان میں پشیمان تے میں چاہنا اے کرتا بھی اج مینوں ہی دیو تاکہ میں باپ کو لے جاواں تے ابا میرے تے خوش ہو جائے خیر اے لے کے نکل پے کل کرتا بولو لے کے مصر وچوں نکل پے تے رب دا قرآن بیان کردا فرمایا ولما فصلت العیر قال ابوہم انی لاجد ریا یوسف اے جدوں کرتا لے کے نکلے تے اللہ پاک ہوا نو آرڈر دے دیندے نے اللہ فرما دے نے نی ہوا حالی کئی دن دا سفر باقی ہے تے تو انج کر اے حالی کئی دن رہندے نے کئی دن دا سفر باقی ہے تے تو میرے یوسف دی خوشبو پہلے ہی یعقوب نبی تک پہنچا دے تے ایک دن جناب یعقوب علیہ السلام ادھر نکلے تے اللہ دے نبی جناب یعقوب علیہ السلام اپنے دوتے پوتے اندر بیٹھے نے تے گلاں ہو رہی نے تے آپ فرماندے نے اے میرے او بیٹے ہو اے میرے او پوتے ہو اے میرے دوتے ہو اے میرے بال بچے ہو انی لاجد ریح یوسف لولا ان تفندون اے میرے بیٹے ہو جے تسی مینوں کملا نہ سمجھو جے تسی مینوں پاگل نہ سمجھو تے مینوں تے اج یوسف دیاں خوشبو آ رہی نے انی لاجد ریح یوسف مینوں میرے یوسف دیاں اج خوشبو آ رہی نے اور میرے دوستا جنہ دے چھڑ جان جنہ دے کھڑ جان کدی نہ کدی انہاں دیاں خوشبو آئی جاندیاں نے کدی نہ کدی انہاں ولو ٹھنڈیاں ہواواں آئی جاندیاں نے خوشبوواں انہاں ولو نہیں ہوندیاں اطلاعاں انہاں دیاں نہیں آندیاں خط انہاں دے نہیں آندے جنہ دے مر جان جناب یوسف علیہ السلام فرماندے نے انی لاجد ریح یوسف لولا ان تفندون تے اے سارے مل کے کہندے نے قالو تاللہ اے ابا جی اے بابا جی اللہ دی قسم ہے انک لفی ضلالک القدیم ابا جی انج دیاں گلاں تے تسی بڑی دیر تو کردے آ رہے ہو تے مولانا کہہ کے نا فرماندے نے مجلس اندر نال خوشی دے سبحان اللہ مجلس اندر نال خوشی دے خبراں جب سنائیاں اج پیارے سجن کولوں سرد ہوائی آئیاں کئی
زمانے یوسف تائیں اور کتنی مدتاں گئے اجے یعقوب نبی دے تائیں ہرس امیداں رہیاں ایک کرتا لے کے آئے اللہ فرماندے نے فلما انجال بشیر القاہ علی وجہی ایک کرتا لے کے آئے تے فوراً ہی آگے باپ دے چہرے تے پایا اللہ فرماندے نے فرتد بشیر اللہ نے دیر نہیں لائی فوراً بنائیاں واپس کر دیتیاں تے جناب یعقوب علیہ السلام فرماندے نے قال علم اقل لکم انی عالم من اللہ ما لا تعلمون بیٹے میں تانوں کیا سی جو اللہ والو میں جاننا تسی جان دے ایک کہن والا کہندا ہے بابا جی ایک ہی گل ہے اج تے تانوں اے کئی 100 میل دور یوسف دا کرتا مصر چ چلیا تے تانوں ایتھے خوشبوواں آ گئیاں تے چند سال پہلے جدوں یوسف کنعان دے کھوہ وچ 9 میل دور پہ آ رہا 3 دن ادو تے تانوں خوشبوواں نہ آئیاں ذرا عقیدہ ٹھیک کرنا تے اللہ دے نبی جناب یعقوب علیہ السلام فرماندے نے تے رب دیاں مرضیاں جے اللہ نہ دسے تے یوسف کے نام دے کھوہ وچ پیا نہ دسے جے رب دسن تے آئے تے یوسف دا کرتا مصر وچوں چلے اللہ کنان اندر او دیاں خوشبوواں مینوں پہنچا دے وے سبحان اللہ رب نہ دسے تے نیڑے دیاں نہ دسے جے دسن تے آئے تے دور دیاں یکے پرسید ازاں گم کردہ فرزند کہ اے پیر روشن کہ اے پیر یکے پرسید ازاں گم کردہ فرزند کہ اے روشن گوہر پیر خردمند زی مصر شبوئے پراہن شمیدی چرا درچا کنانش ندیدی بگفتہ احوال ماں برکے جہاں استے دم پیدا و دیگرے نہاستے گہے برتا میں آلہ نشینم گہے بر پشتے پہ خود نبینم اے رب دیاں مرضیاں جے نہ دسے تھے قریب دیاں نہ دسے جے دسن تے آئے تے دور دیاں دس دے وے اللہ دے نبی جناب یعقوب علیہ السلام فرماندے نے اے کرتا لے آن والے اے میرے بیٹے ہو اے میرے او پترو اچھا ایک گل تے دسو باقی گلاں تے بعد کران گے اے تے مینوں دسو اینا کیف یوسف اے تے دسو میرے یوسف دے کی حال نے میرے بیٹے دے کی حالات نے تے اے کہندا اے بابا جی حالی بھی یوسف دے حال پوچھ دے ہو مالک مصر اللہ نے تے انہوں مصر دیاں بادشاہیاں عطا فرما دیتیاں نے حالی بھی یوسف دے آل پوچھ دے ہو تے میرے یعقوب فرما دے نے اے دسن والے ما اسنو بالملک اج بیٹا جج لگ جائے تھے خوشیاں اج ماڑا جیا سپاہی لگ جائے اور رشوتاں کھان والا تھانے دار لگ جائے تے باپ دی ایڈی زمین تے نہیں لگ دی تے جناب یعقوب علیہ السلام فرما دے نے ما اسنو بالملکی او مینوں کی لگے او دیاں بادشاہیاں نال مینوں کی لگے او دیاں حکومتاں نال میں تے پوچھنا چاہنا الا ای دین ترکتہ او اپنے دین تے قائم بھی ہے کہ نہیں تے او کہندا بابا جی قال علی الاسلام اللہ دا شکر ہے تیرا بیٹا یوسف مسلمان ہے سبحان اللہ سانو مسلمان بنے اچھی آکھو آمین بابا جی تھوڑا بیٹا مسلمان ہے تے ہن دس دے دس رب دا قرآن بیان کر دے باپ دی خدمت حاضر ہوئے تے عرضاں کر دینے کہندے نے یا آبانا ایسے تغفر لنا ذنوبنا انا کنا خاطئین اچھی آنکھوں نا سبحان اللہ ذرا تو اڈی میں سستی دور کرا گج کے آنکھوں سبحان اللہ
فرماندے نے یا ابانا استغفر لنا ذنوبنا انا كنا خاطئین۔ ابا جی ساڈے کولوں گناہ ہو گئے، غلطیاں ہو گئیاں، ابا جی اللہ دے دربار وچ ساڈے واسطے معافیاں طلب کرو۔ تے جناب یعقوب علیہ السلام فرماندے نے قال سوف استغفر لکم ربی، میں ضرور تھاڈے واسطے معافیاں منگاں گا، انہ هو الغفور الرحیم۔ اے قرآن سن لو، ہن تیاریاں ہو گئیاں، توجہ ہے میری طرف، ہن بولو تیاریاں۔ مصر دی طرف تیار ہو گئے، روانہ ہو گئے، اے پورا خاندان مصر دی طرف جا رہے ہیں۔ کئی دن دا سفر کیتا تے ہن مصر دے نیڑے نیڑے قریب قریب پہنچ گئے۔ مصر میرے یوسف دا شہر، بولو مصر میرے یوسف دا شہر۔ باپ جدوں اپنے بیٹے دے شہر دے قریب پہنچیا، جدوں اپنے پتر دے شہر دے قریب پہنچیا تے میاں چاہ چڑھ گئے، باپ نو خوشیاں چڑھ گئیاں۔ تے ادھر بیٹا بھی بہت بڑا لشکر لے کے، بہت بڑی جماعت لے کے اپنے باپ دے استقبال واسطے نکلدا ہے۔ تے جناب یعقوب علیہ السلام بہت بڑا پیڑ، بہت بڑا ہجوم، بہت بڑا جلوس ویکھ کے فرماندے نے اے میرے بیٹیو، اے کادا لشکر ہے، اے کادا پیڑ ہے، اے کادی جماعت ہے، اے کادی کائنات ہے۔ تے 10 دے 10 بیٹے کہندے نے ابا جی اے کوئی عام لشکر نہیں، اے تے تیرے بیٹے یوسف دیاں عظمتاں تے شاناں نے، سبحان اللہ، اے تے تیرے بیٹے دیاں حکومتاں نے۔ تے میاں باپ اپنے بیٹے نو شان والا ویکھے تے کڑیاں خوشیاں ہوندیاں نے، اونوں کنے چاہ چڑھ جاندے نے۔ قافلہ ہور نیڑے ہویا، باپ نو وکھریاں خوشیاں، بیٹے نو وکھریاں خوشیاں۔ اے بالکل قریب آئے، باپ بیٹے دے قریب آیا، بیٹا باپ دے قریب آیا۔ ذرا میرے وال دیکھے آجے، باپ نے بیٹے نو ویکھیا، بیٹے نے باپ نو ویکھیا، اکھاں وچ اکھاں پائیاں، نظراں نال نظراں ملیاں تے دوڑ کے باپ بیٹا ایک دوجے دے گلے لگ جاندے نے، ملدے نے، جفیاں پاندے نے، نالے روندے نے تے نالے ملدے نے۔ اکھاں وچ اتھرو نے، اکھاں وچ آنسو، اے خوشی دے اتھرو، اے مسرت دے اتھرو۔ تے جناب یوسف علیہ السلام اپنے باپ نو فرماندے نے اے ابا جی ایک گل تے مینوں دسو، تسی جو رو رو کے میری جدائی اندر کملے ہو گئے، تسی جو رو رو کے میری جدائی وچ دیوانے ہو گئے، اے ابا جی تانوں اے تے پتہ سی جے یوسف دنیا اندر نہ ملیا تے قیامت والے دن تے رب ضرور ملاقاتاں کرا دیں گے۔ جناب یعقوب فرماندے نے اے میرے بیٹے میں اس کر کے نہیں روندا سا کہ پتہ نہیں میرا یوسف مینوں ملے کہ نہ ملے، میں تے اس کر کے روندا سا کہ پتہ نہیں میرا یوسف اپنے دین تے قائم ہے کہ نہیں۔ اے میرے یوسف مینوں تے تیرے دین دیاں فکراں سن، مینوں تے تیرے مذہب دیاں فکراں سن، اے تے مینوں یقین سی جے یوسف دنیا تے نہ ملیا تے اللہ قیامت والے دن ضرور ملاقاتاں کرا دیں گے۔ اللہ بابے عبدالستار دی قبر تے رحمت کرے، خدا دی قسم موتی پر وہ چھڑے نے۔ پتہ کی بابا جی فرماتے ہیں حمد خدا کر حضرت یوسف جلدی قدم اٹھایا، بیت اللہ جی میں حاجیاں تائیں حاجیوں، بیت اللہ جی میں حاجیاں تائیں مر کے نظریاں
हाजी जो जाते हैं ना उन्होंने बड़ी तड़प होंगी है कि बैतुल्ला कदों आएगा, कदों रब ली जाएगा। बाबा जी फरमाते हैं बैतुल्ला जिवें हाजियां ताए जा रहे ने अल्लाह सानू भी ले जाए, उची आखो आमीन। हाजी जा रहे हैं अल्लाह साडी किस्मत च फरमाए बैतुल्ला बैतुल्ला जिवें हाजियां ताए मर के नजरी आया दो तरफी मिलने कारा गल विच बाही पिया दर्द फिराक उसे वेले ते आही निकल गई गल विच पकड़िया कूब यूसुफ छड्डन विच न आवे कौन करे मंजूर जुदाई जे रब यार मिलावे। कुरान की आंदा अल्लाह फरमाते ने फरमाया फलम्मा दखलू अला यूसुफ आखो ना सुभान अल्लाह। जदों गए ना यूसुफ अलैहिस्सलाम को गए मिस्र गए फरमाया आवाए लई अबा वही गए मां बाप नू जगह दित्तियां मां बाप नू टिकाने दिते मां ते फौत हो गई सी ते मां दा की मन है अबा वही है। कुरान ने मां बाप दा लफ्ज बोले है अबा वे बल्कि कुरान नू कहना चाहिए सी आवा इलैहि अबा हो। पढ़े लिखे गल्लां समझदे हो अपने बाप नू जगह दित्ती लेकिन कुरान कह रहा है अपने मां बाप नू जगह दित्ती। एदा की माना है उलमा ने लिखा है कि याकूब अलैहिस्सलाम एदे तो मुराद याकूब अलैहिस्सलाम दी दूसरी बीवी जेड़ी यूसुफ दे बिन्यामीन दी खाला सी ते खाला भी मां दी जगह ते हुंदी है। इस वास्ते कुरान ने फरमाया आवा इलैहि अबवैहि मां बाप नू टिकाने दिते ते फरमांदे ने वकाला दुखुलू मिस्रा इंशाअल्लाह आमीनीन मिस्र अंदर दाखिल हो जाओ अमन वाले हो के दाखिल हो जाओ। वरफा अबवैहि अलल अर्श आखिरी दो है था वरफा अबवैहि अलल अर्श कम सौखा हो गया। अल्लाह दी तौफीक नाल मैं पूरी यूसुफ सूरत दा तर्जमा तुहानू सुना दिता है कर जाके पढ़िया करया जे मेरे वास्ते दुआ करया जे वरफा अबवैहि अलल अर्श मां बाप नू तख्त ते बिठाया वालिदैन दी इज्जतां कीतियां वखरू लहू सुजदन आ भी तख्त ते बैठ जांदा ते जदों वीरां ने वेखिया यूसुफ नू वेखिया ते वीर भी यारां दे यारां भाई ते मां ते बाप सारे मिल के वखरू लहू सुजदन मेरे यूसुफ दे अगे सजदे पै जांदे ने ते जनाब यूसुफ अलैहिस्सलाम फरमांदे ने हाज़ा तावील रुया मिन कबलो अब्बा जी है ते मेरे ख्वाब दी ताबीर है कद जाला रब्बी अक्का अल्लाह ने मेरी अखां सच्चियां कर दित्तियां व कद आसान भी देखो मेरे रब ने मेरे ते किन्ने शान फरमाए इज़ा अखरजनी मिन अस्सजन अल्लाह ने मैनू जेल चू कढ के मिस्र दे तख्तां दा मालिक बना दिता व जा बिकुम मिनल बदवे अल्लाह ने थानू जंगल चू कढ के ते मिस्र शहर विच पहुंचा दिता मिन बाद अन्नज़ग़ शैतानु बैनी व बैन इख़्वती अल्लाह ने मेरियां ते मेरे भरावां दी नफरतां दूर कर दित्तियां दुश्मनियां खत्म कर दित्तियां इन्ना रब्बी लतीफुल लिमा यशा अल्लाह बड़ियां मेहरबानियां वाला है इन्नहु हुवल अलीमुल हकीम रब इल्म वाला भी है अल्लाह हिकमतां वाला भी है। हुण एक दुआ करदे ने बोलो की करदे ने दुआ करदे ने आखिरी दुआ नबी दुआ किदे अगे कर दे अपने रब अगे कर दे दुआ की करदे ने फरमांदे ने रब्बे कद आतैतनी मिनल मुल्क सुभान अल्लाह। पता दुआ की करदे ने फरमांदे ने रब्बी कद आतैतनी मिनल मुल्क व अल्लमतनी मिन तवीलिल अहादीस फरमांदे ने अरशां वालिया मैनू बादशाहियां दित्तियां ते तू दित्तियां
اللہ خواب دیاں تعبیراں دسیاں تے تو دسیاں اللہ بھائی ملائے تے تو ملائے عرشاں والے بنیامین ملایا تے تو ملایا اللہ ماں باپ نال ملاقات کرائیاں تے تو کرائیاں اے عرشاں والے فاتر السماوات والارض آسماناں تے زمیناں تے پیدا کرن والے انت ولی فی دنیا والآخرہ دنیا اندر بھی تو میرا کارساز آخرت اندر بھی تو میرا کارساز عرشاں والے بادشاہیاں مینوں تو دے دتیاں اللہ حکومتاں تو مینوں عطا کر دتیاں اللہ بچھڑے بھائی ملا دیتے اللہ ماں باپ ملا دیتے ہن میں ایک دعا کرنا وا اللہ جی توفانی مسلمن سبحان اللہ فرماندے نے توفانی مسلم اللہ تیرا قرآن بڑا ہی پیارا ہے فرماندے نے توفانی مسلما وارحقنی بالصالحین اللہ موت مینوں آنی آنی ہے عرشاں والے میں تیرے دربار دعا کرنا وا جدوں مینوں موت آئے تے میں مسلمان ہواں اللہ سانوں بھی مسلمان بنائے اللہ اسلام تے موت عطا فرمائے اللہ میرا خاتمہ اسلام تے کری اللہ میرا خاتمہ ایمان تے کری جناب یوسف فرما رہے ہیں توفنی مسلمن اللہ مسلمان بنا کے مینوں موت دیویں والہکنی بالصالحین اللہ مینوں نیکاں دا ساتھ نصیب کر دیں اللہ سانو نیک بندیاں دا ساتھ نصیب کرے اللہ سانو مسلمان بنائے ان صلاتی اللہ جے زندہ رہیے تے مسلمان زندہ رہیے جے مریے تے مسلمان ہو کے مریے ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین لا شریک لہ و بذالک امرت وانا اول المسلمین یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون اللہ سنو نیکاں دا ساتھ نصیب کری وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا توفنی مسلمن والہکنی بالصالحین ہم آئے مثل بلبل شہر چمن کر چلے لائے مالی باغ اپنا ہم تو اپنے گھر چلے اللہ تفسیر سورہ یوسف نو میری تیری نجات دا ذریعہ بنائے ذخیرہ آخرت بنائے اللہ جو سنے ہے عمل دی توفیق عطا فرمائے اللہ دی توفیق نال اور میں اپنے بہت تھوڑے علم نال تفسیر سورہ یوسف تے 7 جمعے پڑھائے نے کیسٹاں ساریاں مل سکن گیاں جنہاں نو چاہیے ہن خرید لے آجے اللہ کرے زندگی میری بھی تے تہاڈی بھی انشاءاللہ اگلے سال 12 13 14 جمعے پڑھاواں گے انشاءاللہ تفسیر سورہ یوسف تے 14 جمعے انشاءاللہ اے ساتھ نے نا اگلے سال 14 جمعے انشاءاللہ پڑھاواں گے اللہ دی توفیق نال اللہ مینوں تانوں عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین آمین والصلاة والسلام علی سید المرسلین اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللہ سانو اپنے مال اپنی جان اللہ ہر چیز دی قربانی دین دی توفیق عطا فرما اے میرے اللہ جے مال دی لوڑ ہوئے اللہ جان دی لوڑ ہوئے
یا اے میرے اللہ ہر لحاظ نال سانو تیار رہن دی توفیق عطا فرما۔ اے تیرا فرمان ہے محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔